دے سوال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے تے جنتاں نو جاوے گی سواری آپ دی بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے سانو بچوان لئی خدا دے سامنے سانو بچوان لئی خدا دے سامنے سیداں دے نکے نکے بال ہونگے سیداں دے سونے سونے بال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے آپ نے کہا ہے بہت پیارا شعر ہے جو لوگ حضور صلی اللہ علیہ وسلم کے اوپر درود پاک پڑھتے ہیں ان کو ان کا انعام کیا ملے گا؟ محبت کے ساتھ سماعت فرمائیے جیڑے رین پاڑے دے درود آپ تے جیڑے رین پاڑے دے درود آپ تے جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے